نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت صحابہ، حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون آمنت بالله صدق الله العظيم چند اشعار بھائی علی صاحب اور انہاں دے والد محترم امانت علی انہاں دے نام ٹور جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا ہوئے تیرے دھیاں پتراں رول جانا اوے تیرے دھیاں پتراں رول جانا یارا بھل
بھل جانا اوے تو بیٹا کول پٹاری تیرے پیچھے موت شکاری اڑ جانا پنچھی تیرے نے اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا اوے جدوں محفل یار سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے اوے جدوں محفل یار سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے اوے گلاں یاد تے تیریاں رہنیاں نے گلاں یاد تے تیریاں رہنیاں نے نقشہ بھل دیاں بھل جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا اوے تیری بیوی جو ناز پئی کر دیے آج لاش نو ویکھ کے ڈر دیے اوے تیری بیوی جو ناز پئی کر دیے آج لاش نو ویکھ کے ڈر دیے اوے بھائیاں کفن پہنا کے ٹور نہ ہے بھائیاں کفن پہنا کے ٹور نہ ہے منزل مک جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا اوے کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تے کتے ڈولے نے اوے کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تے کتے ڈولے نے اوے ڈولی والے ڈولی لے جانی ڈولی والے ڈولی لے جانی میل بیٹھا بٹھایا رہ جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا اے صدا باپ نے رہنا نہ مائی نے بچھڑ جاندے بہنا تو بھائی نے اے صدا باپ نے رہنا نہ مائی نے بچھڑ جاندے بہنا تو بھائی نے اے بہنا پیرا باج کی جینا ہے بہنا ویرا باج کی جینا ہے بوغا تک دیا مڑ جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھپیا پھبایا رہ جانا اوے تیرے دیاں پتراں رول جانا تیرے دیاں پتراں رول جانا یارا بھل دیاں بھل
قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق، احترام دے لائق، اسلامی روحانی پردہ نشی میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی پھیل اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ جتنے بھائیاں نے مل کے اج دے اس عظیم پروگرام دے اہتمام کیتا، انتظام کیتا، بالخصوص بھائی حافظ محمد عثمان صاحب، بھائی حافظ محمد رضوان صاحب، دیگر حفاظ کرام، قرآن کرام، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور اللہ تعالیٰ بھائی علی سعد اور امانت علی اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، صغیرہ کبیرہ ظاہر باطن گناہ اللہ معاف فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ اس کارنوں تا قیامت آباد اور شاد رکھے، اور میرے بڑے بھائی جان جناب محترم میاں غلام مصطفیٰ ججوی صاحب اللہ تعالیٰ انہاں دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انہاں دی بیٹی میری بھتیجی بیمار ہے، اللہ تعالیٰ انہوں نے مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا، اے ایمان والیو آپ بھی جہنم تو بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو۔ او جہنم جدا ایندھن انسان اور پتھر نے، جس جہنم تے اللہ نے بڑیاں سخت طبیعتاں والے فرشتے مقرر کیتے نے، جڑے فرشتے کسی دا رونا دھونا پٹنا منت کرنا ہاتھ بننا پیری پینا جو کچھ مرضی کرتا رہے، کسی اور دی پکار نہیں سن دے، بلکہ انجی کر دینے جویں اللہ دا حکم ہوتا ہے، جویں رب دا آرڈر ہوتا ہے۔ اس واسطے آپ بھی اس جہنم تو بچو، اور اپنی اولاد نو، رشتہ دارانو، برادری والیانو، فیملی والیانو بھی اس جہنم تو بچاؤ، اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اپنی زندگی اندر ساری زندگی اندر نبی پاک چار چیزاں تو اللہ دی پناہ منگیا کر دے سن۔ کنیاں چیزاں تو؟ چار چیزاں تو نبی پاک اللہ دی پناہ مانگ دے سن، بلکہ آپ ایک دن وچ 5 واری 4 چیزاں تو اللہ دی پناہ مانگ دے سن۔ ہر نماز دے آخر اندر جدو نبی پاک نے تشہد پڑھنا، درود پڑھنا، پھر محبوب نے انہاں چیزاں تو اللہ دی پناہ مانگنی۔ ہن اسی بھی اللہ کرے تے انہاں چیزاں تو پناہ منگن والے بن جائیے۔ حالانکہ آپ 1,26,000 پیغمبراں دے امام نے، میرے پیغمبر جیسا شان اللہ دی ذات دے بعد کسی اور تو نہیں ملیا، ادھے باوجود نبی پاک فرمایا کرتے سن، اللہم انی اعوذ بکا من عذاب القبر، اللہ سونیا منو عذاب قبر تو محفوظ فرما۔ دعا کرو اللہ سانو بھی عذاب قبر تو محفوظ فرمائے۔ اللہ جتنے ساڑھے عزیز وقار فوت ہو گئے اللہ انہوں نے بھی عذاب قبر تو محفوظ فرما۔ مل کے ذرا کہہ دیو آمین۔ ویسے ماشاءاللہ تہاڈا بڑا پیار محبت خلوص ویکھیا ہے بھی جڑے بابے نے وہ آگے آگے بیٹھے نے تے جڑے جوان نے وہ ٹھیکا لا کے بیٹھے۔ اوے میں صدقے جاواں تہاڈیاں جوانیاں تو آجو اگے آگے
جوان کوئی ٹیک نہ لائے. اصل مسئلہ یہ ہے نا آ جڑے بابے نے نا دیسی گھیو پیتے نے تے کچے دودھ پیتے نے. دیسی گھیو بھی کھاندے نے تے کچے دودھ بھی پیتے نے تے سانو ڈالٹا بھی خالص ہے. اے بولو تے صحیح. اے ٹیک لان والے ہو تانوں ڈالٹا بھی خالص ہے نہیں لبدا. اصل رولا اے جوان نہ کوئی ٹیک لائے. یار آ جاؤ اگے آ جاؤ. یا اللہ جڑا جوان ٹیک چھڑ کے اگے آ جائے مکے ہی لے جا. اللہ سونے یہ دعا سن کے میرے بھائی اگے آ گئے. یا اللہ جڑے میرے بھائی دعا سن کے اگے آ رہے ہیں اللہ سونے انہاں نوں مدینہ منورہ دا دیدار نصیب فرما. یا اللہ روضہ رسول دا دیدار نصیب فرما. کچھ بھائی آ رہے ہیں تے کچھ آندے نے بیچار مولوی کھپ کھپ کے چپ ہو ہی جانا ہے. اے آ جاؤ یار ٹیک جوان کوئی ٹیک نہ لائے. بابا پاویں ساری رات ٹیک لا کے بیٹھا رہے پر بابیاں کادیاں ٹیکاں لانیاں نے تے بابے ماشاءاللہ بیٹھے. مینوں انج لگدا ہے او ٹیکاں لان والے بابے نے تے آ سفید داڑیاں والے جوان نے جڑے بغیر ٹیک دے بیٹھے نے ماشاءاللہ. یا اللہ آ اینی بڑی دعا کیتی ہے تے میرے بھائی اگے آ گئے. اللہ سونیا جیڑا کنجوس اجے بھی اپنی جگہ تو نہیں لیا یا اللہ انہوں بھی مکے لے جا. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا. اللہ رب العالمین اعلان فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر دا نامی اسم گرامی آوے. میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے اللہ تعالیٰ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا. میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے. اے ایمان والے جدو تیرے سامنے وسوہا دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے اتنا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے طٰہٰ دی پیشانی والے دا نام آوے سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے قد نرا تقلب وجہک بسما دیاں اداواں والے دا نام آوے. تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر. مالک کائنات فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. گلا نہ کیچے خارج کرے. نبی پاک دا نام ہے تے کی کہنے صلی اللہ محبوب تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے. آپ تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جتھے دیاں پترہ نے کام نہیں آنا اتھے امام کائنات کام آن گے. سونے تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی پانی نہیں ہونا اللہ جامع کوثر نصیب فرمائے گا. لب تیرے ہونگے ہاتھ محمد الرسول اللہ دے ہونگے صلی اللہ. رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور دے درود پڑھدا. رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور دے درود پڑھدا. آؤ اج ذکر نبی کریے رج رج سونے تے درود پڑھیے. آؤ اج
آج ذکر نبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کردا رب دی حضور تے درود پڑھدا رب دا قرآن کا اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا روزہ ہووے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روزہ ہووے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا جڑا درود دا منکر جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا قرآن کے اشارے کردا ذرا مل کے کہہ دو سبحان اللہ اللہ سانو ساریاں نو محبوب تے درود پڑھنے والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنے والے لوکانوں اعلان فرما دے وہ اے ایمان والے ہو آپ بھی جہنم تو بچ جاؤ اپنے اہل و عیال میں جہنم تو بچا لو اس لیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہر نماز دے آخر تے فرمایا کرتے سڑ اللہم انی اعوذ بکا من عذاب القبر اے چار چیزاں تو نبی پاک اللہ دی پناہ منگیا کرتے سن پہلی چیز عذاب قبر نبی پاک فرمایا کرتے سن اللہ مینوں عذاب قبر تو محفوظ فرماؤ اللہ مینوں عذاب قبر تو محفوظ فرماؤ حالانکہ میرے پیغمبر 1,24,000 نبیاں دے امام نے حالانکہ میرے پیغمبر حوض کوثر دے سردار نے حالانکہ میرے پیغمبر اللہ دی جنت دے مہمان نے اے دے باوجود نبی پاک فرمایا کرتے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر اوہ نوجوانوں اسی دن بھی گناہ کرنے ہوں اسی رات بھی گناہ کرنے ہوں او کیڑا گناہ ہے جڑا ساڑھے اندر نہیں پایا جاندہ او کیڑیاں غلطیاں نجڑیاں سی نہیں کی دیا اے دے باوجود اسی کدے قبر نو یاد نہیں کیتا اسی کدے اللہ کو پناہ طلب نہیں کی تھی اللہ سانو عذاب قبر تو محفوظ رکھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر فرماتے نے اے میرے پیارے صحابہ اے قبر ایک دن اندر 10 مرتبہ پکار دیئے ایک دن اندر 10 مرتبہ پکار دیئے آنے والے میرے اندر آنے اے جنیاں مرضی گڑیاں لے لاؤ آخر میرے اندر آنے اے جننے مرضی بینک بیلنس بنا لاؤ آخر میرے اندر آنے اے جننے مرضی مربے خرید لاؤ آخر میرے اندر آنے اے جننے مرضی ہیرے تے جوارہ جمع کر لاؤ آخر میرے اندر آنے اے جنیاں مرضی بدماشیاں کر لاؤ آخر میرے اندر آنے اے جنیاں مرضی عیاشیاں کر لاؤ آخر میرے اندر
اندر آنے اے جننے مرضی ظلم کر لاؤ آخر میرے اندر آنے اے جنیاں مرضی زیادتیاں کر لاؤ آخر میرے اندر آنے قبر ایک دن اندر 10 مرتبہ پکار دیے آنے والے میرے اندر آنے میرے اندر تکیہ کوئی نہیں آنے والے میرے اندر تے بیڈ کوئی نہیں آنے والے میرے اندر تے سنگے مر کوئی نہیں آنے والے میرے اندر تے روشنیاں کوئی نہیں آنے والے میرے اندر تے دروازہ کوئی نہیں آنے والے میرے اندر کسی نے تیرا حال نہیں پوچھنا کسی نے تیرا دکھ نہیں ونڈانا کسی نے تیرا درد نہیں ونڈانا آنے والے سنبھل کے آمی میں قبر ہاں میں بچھواں دا کار قبر ہاں میں سپاں دا کار قبر ہاں میں اندھیریاں دا کار قبر ہاں میں وحشت دا کار قبر ہاں اس لیے تے نبی پاک فرمایا کرتے سر اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہم انی اعوذ بک من عذاب القبر ایک وار تسی بھی اپنے لب کھولو نا ایک وار تسی بھی بول کے آکھو نا اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہ سونے میں نو عذاب قبر تو محفوظ فرما عذاب قبر دیاں سختیاں تو محفوظ فرما کیونکہ نبی پاک نے فرمایا جدو گنہگار بندہ سیاکار خطاکار بندہ اس قبر دے اندر جائے گا ایک قبر اے دے واتے وحشت دا کار بن جائے گی آواز آئے گی دس نام تیرا رب کون ہے دس نام تیرا نبی کون ہے دس نام تیرا رسول کون ہے دس نام تیرا دین کیا ہے اے روئے گا آکے گا ہے میں تے پیسہ بنا دیا دنیا تو آ گیا میں تے کوٹھیاں بنا دیا تے موت آ گئی میں تے مربے خریدیاں قبر چا گیا کدے رب دے سامنے چکدا مینوں پتہ چلدا میرا رب کون ہے کدے مصطفیٰ تے آکھے لگدا مینوں پتہ چلدا میرا نبی کون ہے کدے اسلام دی گل کردا تے مینوں پتہ چلدا میرا دین کیا ہے لا ادری لا ادری مینوں نہیں پتا میرا رب کون ہے مینوں نہیں پتا میرا نبی کون ہے مینوں نہیں پتا میرا دین کیا ہے اے چوجدیاں نوجوانوں اردا گردوں آنے والے معزز مہمانوں او دو بندہ کڈا بے بس ہوئے گا کڈا بدبخت ہوئے گا جدو آکھے گا مینوں نہیں پتا میرے ہاتھ بنان والا کون ہے مینوں نہیں پتا میرے قدم بنان والا کون ہے مینوں نہیں پتا میرا چہرہ بنان والا کون ہے مینوں نہیں پتا میرے لب بنان والا کون ہے مینوں نہیں پتا میرا نبی کون ہے مینوں نہیں پتا میرا دین کیا ہے آواز آئے گی میرے ملائکہ اس بدبخت دی قبر اندر جہنم دا بستر بچھا دے وہ یہ جہنم دے انگارے دا بستر ہوئے گا او جہنم دی آگے جدے کلو دنیا دی آگ 70 مرتبہ پناہ مانگ دیئے اللہ اس آگ تو بچائی آگ بھی آخ دیئے اللہ جہنم دی آگ تو بچائی ابن آدم اگر گناہ کر کے گیا ایدی قبر جہنم دا گڑا بن جائے گی آواز آئے گی اس بدبخت رو جہنم دا لباس پہنا دے وہ لباس جہنم دا پہنا دیتا جائے گا اج جہنم دا دروازہ کھل جائے گا آواز آئے گی اس بدبخت دی قبر اندر 99 سانپ مسلط کر دے وہ اے سمجھ میں دے اندر کوئی کبھی سانپ آ گیا اے سارے ہم نسنا شروع کر دینے اے سارے ہم بھجنا شروع کر دینے پر وہ قبر ایسی ہے جدے وچ نسن دی جگہ کوئی نہیں جدے وچ بھجن دی جگہ کوئی نہیں ایتھے کوئی چھڑان آ جائے گا ایتھے کوئی بچان آ جائے گا قبر وچ کسی نے چھڑان بھی نہیں آنا قبر وچ کسی نے بچان بھی نہیں آنا ایک دو سانپ نہیں 99 سانپ آ جان گے ایک سانپ پیچھے ہٹائے گا دوجا ڈنگ مارے گا دوجے نو ہٹائے گا تیجا ڈنگ مارے گا تیجے نو ہٹائے گا چوتھا ڈنگ مارے گا اے چھوٹی جی قبر اندر 99 سانپ آ جان گے میرے مصطفیٰ نے فرمایا قیامت تک سب اس بدبخت رو ڈنگ مارتے رہن گے جنہوں پتہ ہی کوئی نہیں میرا رب کون ہے اسی لیے نبی پاک فرما دینے اللہم انی اعوذ بکا من عذاب اللہ عذاب قبر تو محفوظ فرما سارے بولو آمین مل کے کہو آمین کدی قبر نہ بھلاوی ویچی
اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کدی قبر نہ بھلاوی وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کار او دے لئی تیاری اوتھے منزل بھاری بڑی سختی او کھاٹی بورا اس دا ٹھکانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے ڈانگی مار ماری ہونا تینوں نت تڑ پانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے باپ نہ مائی نہ کوئی بہن نہ بھائی اوتھے باپ نہ مائی نہ کوئی بہن نہ بھائی نہ کوئی دوست بیلی جنہ حال پچھانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا ویچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا ویچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا نیکی لے کے اتھو جاویں جننے چانن کرانا نیک عمل ہونگے تے قبر جنت دا باغ بن جائے گی اللہ سونیا بھائی علی صاحب دی قبر نو جنت دا باغ بغیچہ بنا یا اللہ بھائی امانت علی دی قبر نو جنت دا باغ بغیچہ بنا اللہ سونیا کنا پیار آپ دا نام امانت علی تے پتر دا نام علی صاحب اللہ جس ہستی دے نال نسبت دے نال نام نے اللہ قیامت والے دن اس ہستی دا ساتھ نصیب فرما مل کے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا اسی تے قبر نو بھول بیٹھے ہاں سانو تے کدے قبر یاد ہی نہیں آئی سانو یاد رہندہ ہے اپنی دکان دا کاروبار بڑا یاد رہندہ ہے پر قبر یاد نہیں رہندی اپنا زمیندارہ بڑا یاد رہندہ ہے پر قبر یاد نہیں رہندی اپنیاں جناب نا فصلاں دیاں دوائیاں انگلش دے اندر انہاں دے نام بڑے یاد رہندے نے پر قبر کدے یاد نہیں آئی اپنی جناب کھاد دے یاد نہیں دیئے پر قبر کدے یاد نہیں آئی اپنے جانور بڑے یاد آندے نے پر قبر کدے یاد نہیں آئی اپنے بیلی سجن بڑے یاد آندے نے پر قبر کدے یاد نہیں آئی شراب پینا بڑا یاد نہیں دے پر قبر اندر جانا یاد نہیں رہندا جوا کھیلنا بڑا یاد رہندا ہے پر قبر وچ جانا سانو یاد نہیں رہندا اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر دا پیارا یار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دی قبر تے نظر پہ گئی زاروں کے تار رون لگ گئے انج روئے جناب عثمان حضرت دا غلام عرض کرتا ہے عثمان تو آنی آنکھیں چانسو کیوں آگئے آکھیا میرے غلام اے قبر نے میں نے رلا دیتا وے اے قبر دی کاٹی میں نے یاد آگئی ہے عثمان تو آنو تے نبی پاک نے بار بار فرمایا
بار بار نبی پاک نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم عثمان فی الجنہ عثمان فی الجنہ. پھر تہاڈی آنکھیں چانچو کیوں آ گئے؟ حضرت عثمان فرماتے نے میرے غلام مینوں قبر یاد آ گئی ہے. ایک وقت آنے والا ہے جدو عثمان دی آنکھاں تے ہاتھ رکھ کے اکھاں نو بند کر دیتا جائے گا. ایک وقت آنے والا ہے جدو عثمان دے ہتھاں نو درست کر دیتا جائے گا. چوج کلاں دیو نوجوانوں اردا گرد آنے والے ہو معزز مہمانوں ذرا تصور تے کرو نا ایک وقت آنے والا ہے اے تیریاں میریاں اکھاں تے ہاتھ رکھ کے اکھاں نو بند کر دیتا جائے گا. ایک وقت آنے والا ہے جدو میرے پیراں تے انگوٹھیاں نو بند دیتا جائے گا. ایک وقت آنے والا ہے جدو میرے ہتھاں نو درست کر دیتا جائے گا. ایک وقت آنے والا ہے جدو مسجداں دے وچ اعلان گھوم جان گے حضرات فلاں بندہ فوت ہو گیا اتنے ٹائم تے اودا جنازہ کھانا ہے. ایک وقت آئے گا یاد کرنا ایک وقت آنے والا ہے جس تختے تو تینوں ڈر لگتا ہے کہ مردے والا تخت ہے اسی ہی تختے تے تینوں لٹایا جائے گا. یاد کرنا ایک ویلا آنے والا ہی جس چار پائی تو تینوں ڈر لگتا ہے اسے مردے والی چار پائی تے لٹایا جائے گا. یاد کرنا ایک وقت آنے والا ہی جس کفن نو ویکھیاں تو کانب جانا ہے اوہی کفن تینوں پہنایا جائے گا. یاد کرنا ایک وقت آنے والا ہی اے جڑی کوٹھی بڑے شوق نال بنائی اے جڑا گھر بڑے شوق نال بنایا اے جڑا ڈیرا بڑے شوق نال بنایا انہاں گھراں وچ تینوں بے دخل کر دیتا جائے گا. اس زمین وچ تینوں بے دخل کر دیتا جائے گا. اس محل وچ تینوں بے دخل کر دیتا جائے گا. جے زندہ ہے تے تیرا نام ہے ساری زندگی بندہ اپنا نام بنا دیاں گزار دیندا ہے. پتہ چلے فلاں جناب رہ صاحب ہے پتہ چلے فلاں چجوی صاحب ہے پتہ چلے فلاں ملک صاحب ہے پتہ چلے فلاں رانا صاحب ہے پتہ چلے فلاں جناب نا اوڑ صاحب ہے پتہ چلے فلاں جناب نا اے چودھری صاحب ہے. اے اپنا نام بنا دیاں 70 سال سایاں کر بیٹھا. ادھرو صاحب مک گئے ادھرو رہ صاحب کوئی نہیں آندا ادھرو ملک صاحب کوئی نہیں آندا ادھرو چودھری صاحب کوئی نہیں آندا. جیڑا بھی بول دے آندے میت لے آؤ میت لے آؤ. نا بناوندا رہے ہیں تے رب نو بھلا بیٹھا ہے. میرا نا بنے برادری چ نا ہونا چاہیے. پتہ ہے تیرا نا کی ہونا ہے؟ تیرا نام اینڈ تیرا نام ہے میت. اینڈ نام ہے میت. غسل دیو میت نو کفن دیو میت نو. میت لے کے آ رہے ہیں راستہ دیو میت آ رہی ہے. میت نو رکھو جنازہ پڑھانا ہے. میت نو چکو لحد چتارنا ہے. تیرا کسی نے نہ لینا کسی نے نہیں آکھنا اے ڈاکٹر صاحب نو لے آؤ جی انہاں دا جنازہ پڑھیے رہ صاحب نو لے آؤ جنازہ انہاں دا پڑھیے. نہیں بس میت ملک میت رانا ہے میت چجوی ہے میت رہ ہے میت. کوئی غریب ہے وہ بھی میت کوئی امیر ہے وہ بھی. پھر کادا فخر پھر کادا کرو پھر کادا تکبر پھر کادا رب دی ذات نو بلانا جے تو رہ ہی میت جانا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ زاروں کے تاں روئی جا رہے نے. غلام آخدے عثمان کیوں رو رہے ہو؟ حضرت عثمان فرماتے نے میرے غلام میں اپنے مصطفیٰ دے کولو سنیا آمینہ تے لال نے فرمایا عثمان قبر آخرت دیاں کاٹیاں بچو پہلی کاٹی قبر آخرت دیاں کاٹیاں وچوں پہلی کاٹی ہے. جڑا اے دے اندر کامیاب ہو گیا قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا. جڑا اے دے اندر ناکام ہو گیا قیامت والے دن بھی ناکام ہو جائے گا. اے جدو اپنے گھر اندر بیٹھا ہوئے اعلان ہو جاوے حضرات فلاں بندہ فوت ہو گیا حضرات امانت علی فوت ہو گیا حضرات علی سعد فوت ہو گیا ادو سوچیا کر اج انہاں دے اعلان ہوئے نے ایک ویلا آنے والا ہے
इन्हां स्पीकरां दे अंदर मेरा भी ऐलान कर दिता जाएगा। जदों किसी दे जनाजे नूं कंधा देवें उदों सोचिया कर अज इहदे जनाजे नूं कंधा पिया दिना वा, एक वक्त आएगा मेरे जनाजे नूं भी लोकी कंधा देणगे। जदों किसी नूं लाद विच उतारना है उदों सोचिया कर अज इहनूं लाद विच उतार के पिया जाना वा, एक वेला आएगा ऐ मेरे बेली मैनूं लाद विच कलियां छड़ के टुर जाणगे। उदों बाप नहीं कहेगा अज दी रात मेरे पुत्र नूं मेरे कोल रह लैण देवो। उदों तेरी बीवी नहीं आखेगी मेरे खामद नूं ना लैके जावो। उदों तेरे बच्चे नहीं आखणगे कि असीं अपने कोल रखना है। जेड़ा भी बोलेगा आखेगा जल्दी करो जल्दी करो जल्दी करो जल्दी करो। इसलिए नबी पाक ने फरमाया हर जुमे वाले दिन कब्रस्तान जाया कर, उथे नजर मारिया कर ए कब्र ते मेरे अब्बा जान दी कब्र है, ए कब्र ते मेरी अम्मी जान दी कब्र है, ए कब्र ते मेरे भाई जान दी कब्र है, ए कब्र ते मेरी बहन दी कब्र है। जदों ये दुनिया ते नहीं रहे मैं भी दुनिया ते सदा रहना नहीं है। एक वेला आएगा एवें मेरी भी कब्र होएगी ते लोकी ऐसा ऐसा भुल जाणगे। किसी ने याद नहीं करना, किसी ने मेरी कब्र ते आके दुआ नहीं करनी। पहले पहले बड़ा जाणगे रोजाना कब्र ते, फिर हफ्ते बाद जाणगे, फिर महीने बाद जाणगे, फिर ईद बकरीद ते जाणगे। फिर वो वेला भी आएगा जदों सका पुत्र आखेगा इत्थे मेरे अब्बे दी कब्र सी। पुत्र नूं तेरी कब्र भुल जाएगी, पुत्र नूं जम्मण वाली मां दी कब्र भुल जाएगी। दुनिया दियां मसरूफीतां अंदर इंज मसरूफ हो गया। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आओ, इसलिए मैं क्या करना वा चल वेख कब्र दी वादी नो आबादियां दी बर्बादी नो। चल वेख कब्र दी वादी नो आबादियां दी बर्बादी नो। छड़ दुनिया दे गम शादी नो ए सारा घेरा फेराए। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए। कब्रां दे ढेर उचेरे ने दस थल्ले वसदे केड़े ने। कब्रां दे ढेर उचेरे ने दस थल्ले वसदे केड़े ने। कुछ तेरे ते कुछ मेरे ने उजड़ियां दा ही वेड़ा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेरा है। इथे बच्चे रोंदे मावां नो मावां दियां ठंडियां छावां नो, बच्चियां दियां खाली थावां नो मां रोंदी सुंजा वेड़ा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेरा है। इथे बीवियां रोंदियां साइयां नो किते खामद रोंदे भी आइयां नो। इथे बीवियां रोंदियां साइयां नो किते खामद रोंदे भी आइयां नो। भाई रोंदे अमड़ी जाइयां नो भैणा वीरा बाज हनेराए। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए। इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लंबे राए। कदी माम न करी जवानी दा ए बुलबुला सजना पानी दा। ओए नौजवानों जवानी ते मान कादा करना, जवानी ते कादा मान करना। अगर तेनू अपनी जवानी ते मान है अपने बेली अली अपने बेली अली साध नु वेखना वो भी ते जवान सी ना। भला इस घर अंदर
भला इस पिंड अंदर ओदे वास्ते कपड़े ते नहीं सी मुक गए, खाना ते नहीं सी मुक गया, रहन सहन ते नहीं सी मुक गया, जवानी विच ही रब ने बुला लिया। भला अगर तेनों जवानी ते मान है, ओदे वालदे मोहतरम अमानत अली भी ते अजे जवानी सन, अमानत अली भी ते अजे जवानी सन। मेरे समझ में अंदर कई अमानत अली दे संगी होणगे, कई बेली सज्जन होणगे, अज सारे नजर आ रहे ने मगर अमानत अली नजर नहीं आ रहे। अज सारे नजर आ रहे ने पर अली साहब नजर नहीं आ रहे। अली साहब दे कई क्लास फैलो होणगे, अली साहब दे कई बेली होणगे, कई जिगरी यार होणगे। अज यार किथे गया, कब्रस्तान दी जीनत बन गया, किते गल्लां याद आंदियां ने, किते घर विच चार पाइयां खाली नजर आंदियां ने, फिर अली साहब दी याद आंदी है, किते घर विच उन्हां दे कपड़े नजर आंदे ने, फिर जनाब अमानत अली दी याद आंदी है, किते वेड़ा सुंजा नजर आंदा है, फिर अखां विच आंसू आ जांदे ने। अल्लाह अजे ते खेडन दी उम्र सी, अजे ते पढ़न दी उम्र सी, अजे ते बेलियां नाल वफावां करन दी उम्र सी, मालिका जवानी विच ही बुला लई। अल्लाह तेरियां मर्जियां ने। इत्थे मेरे यार भाई शहबाज दे भाई आए ने, शहबाज चद्दड़ भी जवान सी, जवानी दी आलम अंदर ही दुनिया तो रुखसत हो गया। एक कल मैं एक जनाजा पढ़े है, एक मेरा बड़ा जिगरी यार डॉक्टर साहब अजे तक 35-36 साल उम्र, उलामा दी बड़ी खिदमत करने वाला, बड़ा ताबेदार, घर दे वेड़े विच उठ के चले आए, इंज 2 कदम चले ते जमीन ते गिर गया, सी भी नहीं निकली ते अल्लाह नू प्यारा हो गया। मैनू उन्हां दे नंबर तू कॉल आई ते मैं आखिया भाई इब्राहिम कॉल पिया कर दे, जे मैं फोन यस कीता अगरों बच्चा रो रहा है, रो के आंदा उस्ताद जी पापा फौत हो गए ने, अब्बा जी अल्लाह नू प्यारे हो गए ने, खुदा दी कसम यकीन ही नहीं होंदा। ए कल दियां गल्लां ने, असी रल के चलिया करदे सां, अज जुदा हो गए हां। ए भाई शहबाज चद्दड़ ते मैं बड़े जिगरी यार सां पर जुदाइयां पै गईयां। ए तुसी अमानत अली दे बेली किन्ने हो पर जुदाइयां पै गईयां, अली साहब दे किन्ने बेली हो, किन्नियां वफावां करन वाले, अज ओदा नाम आए तुहाडियां खबर जांदियां ने। एक वेला ओ भी सी इन्हां जलसियां दी रौनक होया कर दे, इहदे अंदर तामन करया कर दे, इहदे अंदर पेश होया करदे सन। जे ओ दुनिया ते नहीं रहे असी भी दुनिया ते नहीं रहना, इसलिए मैं क्या करना वा कदी मान न करी जवानी दा, ओए कदी मान न करी जवानी दा, ए बुलबुला सजना पानी दा, टुटे डोर गुडी मानी दा, फिर हुंदा हाल मंदेराए मेरे वीर मुसाफिर। सोच जरा इस जगदा इको फेराए, नहीं हो रहना यार प्यारे आने, हो नहीं हो रहना यार। बाप किन्ना प्यारा वे, बाप ने सदा नहीं रहना, माँ किन्नी प्यारी है, माँ ने सदा नहीं रहना, भाई किन्ने प्यारे ने, भाइयों ने सदा नहीं रहना, बहना किन्नियां प्यारियां ने, बहना ने सदा नहीं रहना। नहीं हो रहना यार प्यारे आने, जाना महल चुबारे आने, डुब जाने चन्ना तारे आने, ओ डुब जाने चन्ना तारे आने, एक दम दा बस बसेराए कदी माम न करी जवानी दा, ए बुलबुल सजना पानी दा, टुटे डोर गुडी आसमानी दा, फिर हुंदा हाल मंदेराए मेरे वीर मुसाफिर। सोच जरा इस जगदा इको, टुटे डोर गुडी आसमानी दा की मतलब? अजे बाप भी जवान ही होवे ते पुत्र भी ओदे बराबर हो जाए। भाई अमानत अली जवान ते पुत्र जदों बराबर हो जाए ना ते फिर बाप बड़े फखर करता है, बड़े मान करता है, मेरे पुत्र मेरे मेरे जिड्डे हो गए। लोग आखते ने लगते ही नहीं तेरे पुत्र ने कि तेरे भरा ने। माशाल्लाह बड़े इन्हां नूं तू सांभिया पालिया, बड़ा ख्याल कीता है। ये थोड़ा जिहा मान पिया करदा हुण मेरे पुत्र हो पै ने, पर ये नहीं पता
पुत्र ने जाना है ते पुत्र दा गम बाप नू खा जाएगा। ये नहीं पता ओए मेरे दोस्तों, पुत्र बड़े प्यारे होते। पुत्र भावे मां बाप नू मारन कुटन तंग करन जो मर्जी करन, पुत्र बड़े प्यारे होते ने। ना आखिया कर मेरे नाल अबू ज्यादा प्यार नहीं करता, फलाने पुत्र नाल बड़ा करता है। एक दिन नंबर ऑफ करना ते किसी को पता ना दे तो किथे वेख तेरा बाप तेरे नाल कितना प्यार करता है। जे नहीं यकीन थे भाई अली साहब दे बाप नू वेख ला, जे अली साध गया है ते बाप फिर अंदर अंदर ही खाजदा गया है, अंदर अंदर ही खाजदा गया है। भाई बड़े कम बाप होंदे ने जेड़े जुदाइयां बर्दाश्त कर लेंदे ने। मेरे दोस्तों भाइयों बुजुर्गो, इस वास्ते आखिया करो अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिन आज़ाबिल कब्र। अल्लाह सोने सानू अज़ाबे कब्र तो महफूज फरमा। व आऊज़ु बिका मिन अज़ाबि जहन्नम, अल्लाह सानू अज़ाबे जहन्नम तो भी महफूज फरमा। तवज्जो करना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना मुनव्वरा अंदर अल्लाह तुहानू मदीने ले जाए। इन्नी आमिना तू हुजरा नहीं टपना गज गया खुआ, अल्लाह तुहानू सारियां नू मदीने ले जाए, अल्लाह तुहानू सारियां नू मक्के ले जाए। आ हुण जाने ना मक्के मदीने ते नमाज़ां पढ़ने आ, किते अब्दुर्रहमान सुदैस शेख दे पीछे नमाज़ां पढ़ने आ, किते मदीने बड़े बड़े इमामां दे पीछे नमाज़ां पढ़ने आ, अपने आप नू खुश नसीब जानने आ। ओ यार वो कैसा मंजर होएगा जदों इमाम मुहम्मद रसूलुल्लाह होणगे, मुक्तदी अबू बकर उमर उस्मान ओ अली होण, वो भी ते कैसा मंजर होएगा ना। नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। उची कहो सुभान अल्लाह। नबी दा तसव्वुर करना है तुसी, नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। मदनी दी दीद हुंदी, अखियां दी ईद हुंदी, मदनी दी दीद हुंदी, अखियां दी ईद होंदी। मस्जिद नबवी विच नित आना जाना हुंदा। नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। ज़हरा दे लाडे वेंदा, वे जन्नती शहज़ादे वेंदा, ज़हरा दे लाडे वेंदा, वे जन्नती शहज़ादे वेंदा। चुम चुम सीने लांदा राज़ी दीवाना हुंदा। नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। तैबा दी गली वेंदा, उस्मान ते अली वेंदा, तैबा दी गली वेंदा, उस्मान ते अली वेंदा। सिद्दीक ते उमर नाल दिल दा याराना हुंदा। नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। असां मेज़बान हुंदे, मदनी मेहमान हुंदा। असां मेज़बान हुंदे, मदनी मेहमान हुंदा। किसे शाम साडे घर सोहणे दा खाना हुंदा। असां मेज़बान हुंदे, मदनी मेहमान हुंदा। किसे शाम साडे घर सोहणे दा खाना हुंदा। नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा, हसनो हुसैन दा सामने नाना हुंदा। इन आम मैं तर
جاندا اوے مدینے وچ مر جاندا انعام میں تر جاندا جے مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا انعام میں تر جاندا جے مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی پاک فرماتے نے پہلی چیز اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہ من عذاب قبر تو محفوظ فرما و اعوذ بک من عذاب جہنم اللہ جہنم دے عذاب تو بھی محفوظ فرما و اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہ دجال دے فتنے تو بھی محفوظ فرما وَأَعُوذُ بِكَ مِن فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہ زندگی دے فتنے تو بھی محفوظ فرما تے موت دے فتنے تو بھی محفوظ فرما اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ تسی جتنے دوست آپ آئے سب دانا بیٹھنا سننا سنانا قبول فرمائے اللہ تعالیٰ جنہ بھائیاں نے کھانے دے انتظام کیتا جنہ میریاں بہنہ نے کھانا بنایا علماء کرام لے اللہ انہ میریاں بہنہ نو بیت اللہ دا دیدار نصیب فرمائے مدینہ منورہ دا دیدار نصیب فرمائے آخر دعا کر دیو بیمارہ لئی فوج شدگان لئی جتنے پریشان حال نے اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے بالخصوص مرحومین بھائی علی سعد صاحب انہوں دے والد محترم دیگر جتنے ساڑھے عزیز وقارہ فوت ہو گئے اللہ سب دیاں قبرام نور نال منور فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ جتنے مسلمان پریشان حال نے تمام دیاں پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستان دیاں تنگ دستیاں دور فرما الہ العالمین مقروضانو قرض ادا کرم دی توفیق نصیب فرما اللہ سونیا بے اولادانو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جنہ کل اولاد خیر اولاد نو والدین دی اکھان دی ٹھنڈک بنا برادر مکرم قاری محمد رضوان صاحب اللہ قاری صاحب دے کارم در نیک اور صالح بیٹا عطا فرما کہنا دے ربا قاری صاحب دے کارم در نیک اور صالح بیٹا عطا فرما اللہ ظاہر باطن تمام بیماریاں دور فرما یا اللہ بھائی علی صاحب دی قبر تے کروڑ کا رامدہ دا نزول فرما اللہ بھائی علی صاحب دی قبر اندر جنت دا بسترہ نصیب فرما اللہ بھائی امانت علی دی قبر اندر جنت دا بسترہ نصیب فرما اللہ سنیا دونوں باپ بیٹا تیرے کول پہنچ چکے نے اللہ جوانی اندر ہی تو بلایا اللہ تیری بارگاہ اندر پہنچ گئے اللہ ان مرحومین دیاں قبرانو جنت دے باغ بغیچے بنا اللہ زندگی گزار دیاں جے کوئی کمی ہو گئی گناہ ہو گیا غلطی ہو گئی اللہ اپنی رحمت دے نال معاف فرما اللہ سونیا تیرے تو بڑا رحیم کوئی نہیں کریم کوئی نہیں اللہ مرحومین دے درجات بلند فرما
الہ العالمین جتنیاں بہن اپنے کرم دھر جا چکیاں نے اولاد دے ماں دے اندر پریشان نے اللہ 2-4 سال اولاد نہ ہوئے اپنے بھی ستام دینے بگانے بھی مینے مار دینے اللہ اولاد نہیں ہوندی تے پہلے ہی بے اولاد جوڑے دکھی ہوندے نے پر برادری والے فیملی والے گلاں کر کر کے اور دکھی کر دیندے نے اللہ سنیاں بے اولادہ دے کرانو آباد فرما اللہ جنہ پہنا کل اولاد نہیں اللہ انہ پہنا دیاں گوداں خریاں فرما یا اللہ پہ غلام مصطفیٰ صاحب دی بیٹی نو مکمل شفائے کاملہ عجلہ نصیب فرما اللہ سنیاں تیرے دین دے خادم نوکرنی اللہ نوکریاں اپنی بار کا اندر قبول فرما الہ العالمین اسی تیرے گنہگار بندے سیاہ بندے خطاکار بندے اللہ گناہاں دیاں کٹھڑیاں لے کے آیاں اللہ گناہاں دے پہاڑ لے کے آیاں اللہ سنیاں جی اپنے وال تکنے آن ساڑھے پلے تے کاکھ بھی نہیں ہے اللہ تینو رسا بیٹھے آن اللہ تینو ناراض کر بیٹھے آن اللہ سنیاں ساسی اسی تیرے سامنے آت اٹھا کے دعا کرنے اللہ ساڑھے گناہاں نو معاف فرما یا اللہ جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا یا اللہ جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا یا اللہ تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں اللہ چنگے گاں یا مندے گاں آخر تیرے بندے آن اللہ چنگے گاں یا مندے گاں آخر تیرے بندے آن اللہ جی ساڑھے گناہوں نو معاف فرما اللہ جی ساڑھیاں غلطیاں نو معاف فرما اللہ جی ساڑھیاں خطاواں نو معاف فرما اللہ جی جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما اللہ جی جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما اللہ جی جتنی تیری ذات غفور رحیم ہے اتنیاں مہربانیاں فرما اللہ اس اپنے گھر نو تا قیامت آباد اور شان فرما جنہ غفاظ اکرام قرہ اکرام نے مل کے آج دے سے دینی پروگرام دے تمام انتظام کی تے اللہ قبول فرما الہ العالمین استاد محترم مولانا عبید الرحمن محسن صاحب اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ مولانا ہارون یاسر صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما اللہ سنیاں پہ اویس دی آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرما مالکہ جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتری اللہ تو جاننے بن منگی عطا فرما یا اللہ پہ شہباز دی قبر تے کروڑ قرام دادا نزول فرما اللہ صغیرہ کبیرہ ظاہر باطن گناہ معاف فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وعلی بیتہ وذریاتہ اجمعین.